بلو۔ ہاں۔ گل سن میری۔ سنا۔ گل ہن ایہہ اے بھئی میں تینوں لے وی آؤنا تے لے کے جاندا وی ہاں۔ اچھا۔ گل ہن تیرے نال میں کے کروں ہاں؟ کر، کر، توں ڈردا کیوں ایں؟ کر۔ نہیں، مینوں ڈر تھوڑا جیہا لگدا اے۔ پر گل سن لے میری کن کھول کے۔ ہاں۔ گل کرنی تے صحیح صحیح کرنی، نہیں تے میں تیرے کن والی وجانی اے۔ لے بلو، مڑ میں تینوں کردا ہی نہیں گل۔ توں گل کر، گل منہ تے آئی حرام ہوندی؟ گل کر، کیہڑی کرنی؟ اچھا، اک گل دس، تیری منگنی منگنی ہوئی ہوئی کہ کوئی نہیں؟ منگنی میری کیہی ہوئی ہوئی، ہالے تک تے میں پڑھدی پئی آں۔ تے بہرحال گل اے، میرے ماں پیو کیتی ہائی میری منگنی۔ او گوہا سٹدا ای تے پٹھے ساری دیہاڑ وڈھدا ای تے اوندے نال میری کیتی نہیں، میں تے کوئی صلاح سلو ساری دیہاڑ گند کھاندی۔ او گوہا تے پٹھے تک ملدا اے تے اوندا ناں سد کی، کیندے نال ہوئی ہوئی اے؟ موسن اے، موسن چھور، اوندے نال کیتا ہویا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، گندی بو او ہووے گی جیندے نال تیری منگنی ہوئی ودی اے۔ او توں تاں پاگل ایں۔ ہن تینوں اک گل کراں، ناراض تاں نہیں ہونی ایں؟ نہیں، ناراض میں نہیں۔ میرا دل جیہڑا ایہدا تہہ تے آیا ودا ای، یقین کر جے، بہوں میں تیرے نال محبت کردا تے پیار کردا۔ چلو ٹھیک ہے گا، چل تے سہی، مڑ میں سوچساں تے مڑ تیرے نال گل کرساں۔ بلو۔ ہاں۔ گل ہن ایہہ اے بھئی توں پئی آہنی اگاں چلیے۔ ہاں۔ تینوں پتہ اے میں لک چھپ کے آؤنا۔ اچھا۔ تیرے گھر دیاں نوں کوئی نہیں پتہ بھئی ایہہ تینوں چھڈ وی جاندا تے لے وی آؤندا اے۔ ہن ایہہ گل، توں ایتھے لہہ جا، توں آودے گھر جا۔ تے میں ایتھوں ہی واپس وگ جانا تے دمی ایتھے ہی آ جاویں، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے۔ چنگا۔ ایہہ وی تیری گل صحیح، میں تہاڈوں بے وقوف ہاں۔ چلو ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے۔ کدھاں نوں وی کن ہوندے نے۔ تے ایہہ گل ہن میں شو نہیں کرنی، میں گھر دے کول آ کے اوندے نال گپاں ماردی پئی آں۔ تے ایہہ گل شو نہیں کرنی، تے ایہہ نہ ہووے کہ میرے گھر ڈھول آیا کھلوتا ہووے۔ بلو، اجے تائیں نہیں آئی اے۔ اتوں وقت وی کوئی نہیں تے بڑا ٹائم ہو گیا اے۔ تے ایندی لت بھجے، ٹائم نال آندی کوئی نہیں۔ اللہ جانے اینوں کی مسئلہ بن گیا، دسدی وی کوئی نہیں گھر۔ السلام علیکم امی۔ وعلیکم السلام۔ چل بلو، بیگ بوگ اندر رکھ تے وردی لاہ کے گھر دا کم کر۔ دھیاں والا کم سکھ۔ امی، وردی وردی میں کوئی نہیں لاہنی تے بیگ میں رکھدی پئی آں۔ دھیاں والا کم کر، کوئی کھوتیاں والے نہ سکھ۔ میں وردی امی کوئی نہیں لاہنی، وردی مینوں صحیح لگدی پئی تے میں جا گھر دا کم کردی پئی آں۔ جا دفع ہو کر۔ کاش میرا بھرا دا پتر پڑھیا ہوندا، ہے تاں گوہے چا۔ دینی بلو میں اونوں ہی ہے، بھاویں جو مرضی ہو جاوے۔ اوئے انہاں کیہڑا آمنا اے؟ حیاتیاں مار۔ اوئے چگالا، چپ کر۔ آ اگوں کیہڑا ستا پیا؟ اوئے ایندی تاں سُر کر۔ نواز شریف دے پترا، اٹھی۔ چل آیا اتاں۔ اٹھی کھڑو اتاں۔ بلیا، ماسی دا گھر تاں لاگے ہے۔ آ مجھی نوں اج چھڈ پراں یار توں۔ اچھا۔ آ تیری چلیے چاچی دے گھرے۔ اوئے او تیری میں دیکھیا اگے۔ اگیرے ہوویں نا۔ اگیرے ہویا، اگیرے۔ او تیری منگیندی آ ہن کالا جی چوائی ہے۔ اوئے ہاں، اوئے اج برقع پایا ہویا۔ بڑی سوہنی پئی لگے۔ او یار نہ، رولا نہ پا۔ برقع پایا ہویا، بڑی سوہنی پئی لگے۔ آ ہن اجے لتھی سکوٹر توں۔ کراں۔ تے او بندہ پتہ نہیں کیہڑا ای آ۔ نالے اوندی پڑھائی لگ گئے ہن۔ پیپر ہو گئے سن۔ او تیرا رشتہ منگن نہیں گئے ہویا۔ تے آ جا پئی بڑے آپاں ہی چلیے۔ ویکھیا آئیے۔ ہاں، گل بندی پئی اے۔ ڈھول ڈھول تے مڑ وگائی ساں۔ ہاں، نہ کیہڑا آ۔ آ جاؤ، آ جاؤ۔ او جگہ آ جاؤ۔ کتے دے پت چماٹ ماری، پر وکھی سیک دتی۔ کوئی نہیں، میں وی انہاں نوں شادی چ روڑے مریساں ٹچکو۔ ٹوریا، ٹوریا، ٹوریا۔ میں چھڈو تاں سہی یار، چھڈ۔ کی ہویا کی؟ او کھچی دی کھچی آ۔ او میں تے پیو نوں بھلی آمنا۔ اے سچا یار۔ کیوں؟ تے پیو نے سن لینا وچ۔ وڈیرا نہیں، ایندا پیو نہیں ہے۔ رشتہ توں منگے۔ او بھائی، پیو نوں تاں لینا فرض بندا ہے۔ اگلے آکھسی بھئی ایویں منہ چا تے آ گیا، اگلے رشتہ ہی کوئی نہیں دینا۔ تے مڑ لایا کھلوتا کیوں؟ چل ٹور مڑ چلیے۔ این بالٹی رکھ۔ بھج، آپاں لاہ آئیے تیرے پیو نوں۔ چلو، آیا تیرے پیو نوں لاہ آئیے۔ آئے پتہ نہیں دیا موسم نوں کیویں پھدے لمدے نے آ جیہڑے وار اے۔ پتہ نہیں سور دا سور ہویا نا۔ السلام علیکم ابا جی۔ وعلیکم السلام میرا پترو۔ ابا جی، وقت گزریا جاندا ہے، ٹائم اوور ہویا جاندا ہے۔ او کوئی گال تاں کر، توں تاں نچن لگا، کتے خسراں نال تاں نہیں لگا وتیا ہے؟ اوئے ابا جی، او جیہڑی تیری بھین نا ہے، اوندی جیہڑی دھی ہے، او پڑھدی، او پڑھ کے آ گئی ہونی ہے، تے اوندا جا رشتہ منگیے۔ او پترو، میں چوں پنجی واری گیا، جا منگی، انہاں آکھیا چھوہر پڑھن گئی ہوئی ہے، او آ گئی ہے، اسیں رن کے کوئی کھاونی کوئی نہیں ہے۔ ابا جی، گل تہاڈی ٹھیک ہے، پر میری وی سنو نا۔ او سلیم سیانا نہیں پنڈ دا، او چھوہر۔ ہاں، ہاں۔ اوندے نال اج کل رابطے نے، اس توں پہلے کوئی نواں چن چڑھ جاوے، رشتہ آپاں نوں منگنا پونا۔ ابا جی، ٹرو میرے نال۔ ایہہ تاں گل چاچا میں وی ویکھی، او سکوٹر دے اوندے مگر بیٹھی ہوئی آ۔ ایندے چ شک ہی کوئی نہیں اس گل وچ۔ اے میں تینوں دس لواں، تے آپاں منگیے جیویں وی ہوندا۔ چلو ٹرو مو۔ باجیا۔ باجیا۔ چلو۔ تاں تاں ابا پیارا لگا، چم لواں تینوں۔ اگے نوں چمی کائی نوں دسی۔ بلو، موڑ آٹے آئی ہیں؟ اماں، میں گھر دا کارے آئی ہاں۔ تے مینوں کوئی نا تیرے نال گل ضروری کرنی آئی، تے میں مڑ تاں آ کے میں کہ میں امی نال گل کر آواں۔ امی، ہن گل میں اے ہے بھی جیہڑا نا سلیم، میں اوندے نال امی شادی کرنی، میں تیرے بھتریے نال شادی کوئی نہیں کرنی۔ کدی تے پانی والی بالٹی ہتھ چائی ودا، کدی پھوڑا ماردا ودا، کدی گوہا چائی ودا ہوندا ہر ٹائم۔ تے او وچوں آندی، میں تے اوندے نال شادی شودی کوئی نہیں۔ بلو، گل سن میری، پیو تیرا سر تے کوئی نہیں ہے۔ تے چغل چغل نہ کریں، کھچ کھچ نہ کریں پئی۔ تے تیرے مامے نوں تے تیرے نانے نوں پتہ لگ گیا تے انہاں تینوں نکے نکے ٹوٹے کر کے انہاں سٹ دینا اے۔ امی، توں تاں ٹوٹے ٹوٹے دی مینوں دھمکی دیندی پئی، انہاں تیرے ٹوٹے ٹوٹے کر دینے نے۔ او کدی میرے بگدے نال نکے نکے قیمہ وی کر دین تے میں لینا سلیم ہی ہے۔ میں تیرے بھتریے نوں کوئی نہیں لینا، مینوں تے وچ گوہے دی بہوں گندی بو آندی۔ لے آؤ، آئے کھلوتے نہیں تے ساہ نہیں کڈھنا، چپ کر کے بیٹھی رہویں۔ السلام علیکم۔ وعلیکم۔ کی حال نے پتر؟ ٹھیک ہے ابا جی، اتھے بہہ جاؤ۔ ہاں، ہن کی دینا دیندیاں پئیاں نے؟ اتھے بہہ چلو نا، مینوں تاں کوئی پتہ نہیں، امی نوں پتہ سارا۔ بہہ جاؤ۔ بہنے، سانوں پہلے گل دسو بھی گل کی ہے؟ کوئی گل نہیں بھاؤ، تسی بہہ جاؤ۔ بہت صحیح ماموں، مڑ پتہ لگ جا۔ چل بہہ چلو۔ بہہ گئے ہو؟ ہن دسو۔ آ جیہڑی تیری بھنائی ہے، اے آہندی ہے میں اونوں لینی آ سلیم نوں، تے میں آکھیا جیہڑی گل اساں کیتی ہوئی وڈیاں، او اساں کرنی آ، نہیں تے تیرا ماما بڑا بھیڑا ہی، او تیرا قیمہ کر کے سٹ۔ کیا نہیں، جیہڑا تینوں دتا ہویا او نہیں ٹھیک ہے؟ نہیں ماما، مینوں نہیں او چنگا لگدا۔ ہر ٹائم گوہا میلدا ودا ہوندا، ہر ٹائم او ودا ہوندا۔ مجھی دے لالچ لگو، مجھی دے موتراں چ ہتھ مریندا ودا۔ مینوں تاں آندی بو، میں تاں نہیں لینا کوئی نہ، میں تاں لینا سلیم۔ اچھا، تینوں مڑ کوئی نہ، جج لے جانے آ، مجھی چریندا تے مجھی دا گوہا سٹدا۔ جیہڑا ہر ٹائم اتر پھلیل اے لا کے تے وردی گھٹ کے اے تیرے سامنے بیٹھا۔ اے تے مامے دا احسان ہوسی جے مینوں جج ڈھی جاسی تے اے تے چنگی گل کریسے۔ آ منہ نہ مار مامے اگوں۔ صحیح نا۔ نہیں، او سلیم نوں ویکھیا ای؟ او سلیم دا پیو جیہڑا ہے نا، انہاں سگلیاں والی چ۔ ہن تاں اس سگلاں دا پھوڑا ماریا ہے۔ ہن تاں او سگلاں دی مجھی نوں پٹھے گھتن۔ او کوئی ایڈا نواب دا پتر نہیں ہے۔ ماما، جو کچھ وی میں مکدی گل کیتی تے بس، زیادہ گلاں دی ضرورت نہیں۔ او سلطان، اے تاں بنائی کھڑی تماشا۔ آئی نا سمجھ؟ اینوں دیاں مار کے نا اتھے کوئی بلا تے یا اینوں بنھ کے تے اونوں جنج سدو۔ اے گل تاں ابا کرنی پونی ایویں۔ نہیں، نہیں، ایویں کرو۔ تے اے ساڈا نک نہیں رہن دیو۔ اے مینوں ہی معلوم ہوندا پیا بھی اے ساڈا منہ کالا کرو۔ چل، چل، اندر جاؤ۔ گل سن میری۔ ایتھے چا لے اک سنگل، ایہدے مار پیر وچ۔ تے اوہدے میں سنیہا کرنا، او جنج لے کے آ جا۔ ہاں، چار بندے لایا میں تینوں پرنا کے لے جا۔ تینوں سنیجا نہیں۔ جانی ہاں میں۔ او ڈبری۔ ہاں ابا۔ ایندے نال آپاں اینوں ماریے کٹیے کوئی نہ۔ ہاں۔ اپنے بیٹھے نے پاساں دے شریک، تے آپاں تماشا نہ بنیے۔ تے اینوں چار بندے سد، تے سد کے ایندا نکاح تے اینوں ٹورو۔ اوئے ابا، گل سن میری۔ اوئے تماشا تاں بنیا پیا ہے۔ اوئے چک دے وچ میں ویکھے نے، او اک برائیاں دا چھوہر آ، ہلا۔ اک شیخاں دا چھوہر آ، تے اک دو ترے سگلیاں دا چھوہر آ۔ او گلاں پئے کردے ہن کہ جیہڑی اے نا بھنائی تیری۔ اچھا۔ او کہ سلیم دے مگر سکوٹر تے چڑھی ویندی آ۔ ایہہ تاں بڑی گندی گل ہوئی ہے۔ توں انہاں نوں سدے نا، ایہہ نت نت پھاہیا وڈھو۔ چلو، میں جاندا پیا۔ ہاں۔ تے توں ایہی کرنا اے، او چھوہر لے کے آ جاندی سنگل۔ ہاں۔ ایہنے آ منجی نوں گھس کڑا، تے ایہنے پیریں مار سنگل۔ تے میں انہاں نوں آکھ آؤنا بھئی اول تے شام جانج لے کے آ جاؤ، نہیں تے میرا بھرا دمی تھاں وجہ رہنا۔ جانج لے کے تسی آ جیہڑی کڑی نے، تاں فرض ساڈا ادا آکھ۔ ٹھیک اے، ایہہ میں نبیڑ لینا، ایندا میں پتہ کچھ لینا تے توں جا۔ ٹھیک اے ابا۔ ہاں، تماشا۔ آ جا، آ جا کال نال۔ ابا، میں سنگل، اینوں میں بنھوں۔ اینوں پتر بنھ۔ تے او چھوہر میں گھلیو گیا بندے لے۔ جیویں میرے نال کیتی کھلوتے نے نا، ایویں ہن میں وی تہاڈے نال ویکھی کیویں کریندی۔ کیتی تے کوئی کوئی ویکھسی نا، تے میری کیتی ہر کوئی ویکھسی۔ لے، تماشا بنیا کھڑا چھوہر دا۔ تینوں میں ویکھ لینا، میں بیٹھا۔ توں ساڈے نال کی کرسیں؟ آ میری دھی، تیرا علاج اے جیہڑا میں تینوں گل کیتی، توں مندی نہیں۔ آ پترو، آ کترا کتریا پیا، توں مجھاں نوں کترا گھس تے میں شہر ہو کے آ جانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام ڈبری صاحب۔ او توں تاں ایں ٹپیا جیویں بلی دا بچہ ڈر کے ٹپدا اے۔ او تے گل اے میاں ذاکر۔ جی۔ بھئی جیہڑی او میری بھنیئی پڑھن گئی ہوئی آہی، او گئی اے پڑھ کے آ۔ او میرے سر تے قرضہ۔ او میاں میرے سر توں فرض ادا کرو۔ اوندی جانج لے کے دھمی آ جاؤ۔ تے او آ وال کنج لیا۔ اوئے بڑی سوہنی گل کیتی اے، اس گل توں ہور کی اے؟ تے جیہڑا ٹائم دینا اے، میں تاں تیار اگے آں، شاباش تیرے تے رحمت اے میاں۔ میری پاروں نا تسی ہن آ جاؤ، ایہہ ٹائم تساں دینا۔ اسی تاں آکھیا میاں صبح آ جانے آں۔ بس صبح دی پکی ہو گئی۔ 8 بجے میں برات لے کے آ جاساں تیرے کول۔ ٹھیک اے، میں جیہڑا کرنا جا کے گھر دا، او کرنا کرینا، تسی دھمی آ جاوے۔ داج دا انہاں دا میں اگے بنایا ہویا اے۔ مینوں کسے چیز دی کمی کائی نہیں تے او تسی میاں لایا۔ ٹھیک ہو گیا۔ او چھورا، جیہڑے تیرے بیلی سجن ہن، ہاں، ہاں۔ انہاں سد لا۔ سد لواں مڑ۔ ہاں، برات آپاں تیار کریے۔ آئی لو you. پر اک گل نہیں۔ ہاں جی۔ آ جیہڑا وچ کالا جیہا نا، گھنا کالا۔ ہاں جی۔ اونوں بھاویں نہ ہی سدی، اونوں ویکھ میں روح۔ اونوں تاں سوال میں بنانا اے۔ چلو، آم۔ ابا جی، میں بیلیاں سدنا سدنا، شہر صبح وگ جاوے، سوہانا دن آیا کل دا۔ برات لے کے جانی۔ او پتر، میں شہر کوئی نہیں جاؤ۔ ہاں جی۔ آپاں ہن جان چڑھی آ بس۔ تیار کر نا مڑ مینوں۔ چل آ۔ بہو، جدوں ہوئی نا تیری شادی، میں لینی اے تیرے کول مجھ لاگ وچ۔ کے پاروں ہکا مجھ، میں کیوں دیواں مجھ؟ اور باجا نے۔ او بھائی، بھین میری ایدے آ، بھنوئیا صاحب، کدے نوں لے کے جاؤں؟ اللہ تہاڈے نصیباں ہی کرے، تہاڈے کول اکو اک ہے، اوئے رکھو۔ ایتھے کھڑو۔ مجھ اکا میں کیویں تے دیواں؟ میں آپ دودھ پیساں۔ ویاہ کرانے سوکھے نے بھیناں؟ او نہ کوئی مہندی، نہ کوئی گانا، نہ لینی نہ دینی، ٹر پے۔ بھراوا، نہ کوئی اونوں مہندی دا لاگ، نہ اونوں کوئی گھڑولی دا لاگ۔ آ گل سن میرے بھراوا، آ ویکھ ارجنٹ دی گل اے۔ ہاں۔ صبح جو ہونی اے، صبح کدی ہونی نہیں۔ صبح تینوں رجا کے گھلساں دی بھین نوں، ٹینشن نہیں لینی۔ ارجنٹ دی گل اے۔ ایں کر کے گیند سٹنی، سٹ کے تے پکی۔ جیہڑا بھراوا کل توں ٹرک لد کے دینا اے، او اجو ہی دیکھ مینوں۔ او وکھا تاں سہی۔ آ میاں بھنوئیا صاحب، تیرے ورگا کوٹ کرلا کوئی نہیں جمنا، تے من جا۔ تینوں آکھیا ایں کر کے گلی سٹنی تے پچھاں ٹیانا تے مڑ بھین نوں میں رجا دینا۔ تینوں کی بھاویں کوئی جو مرضی میں دیواں شاہ، تماشا بنیا کھڑا۔ آ بھرا تیرا چھپکلی دے منہ والا، اینے کی دینا؟ من جا۔ اگا ٹر چلیے آپاں۔ من جا۔ آ جا، آ جا۔ آ بھراواں ٹر کے منہ چا کے کھڑے ہی نے۔ اگا ٹر کے آؤ۔ آ پتر میڈ مارو یار، اور تو باؤ گھوڑی سے میں مارو۔ اینوں آ جیہڑا سور ماری بیٹھے نیں۔ میں تاں نہ کڈھو تے کیا مینوں گندا کیتی کھڑا اے۔ او گندے تاں آپاں ہوئے کھڑے آں، پر جے سمجھ جاوے تاں کیڈی چنگی گل اے۔ ہیں؟ اینوں سمجھنا چاہیدا اے بھئی ساڈے ماں پیو کردا پیا اے، میرا نانے ماما پیا کردا اے تے میں ایہہ کم نہ کراں۔ اور آپاں آ جاؤ تے اگوں آپاں چلیے۔ اوئے اس نالوں تاں نا، او میں پانی چ ڈب کے مر جاواں سو۔ اوئے اتنے پانی چ، او میری انہاں چکاں چ عزت بنی ہوئی اے۔ ایہہ چھوہر میری عزت مٹی چ رلا چھڈی۔ کوئی نہیں، آپاں وی ایہدے نال کر لینے آں۔ آ ڈنگ کڈھو، جیویں وی اوکھا سوکھا نکلدا نے۔ چلو باہر، آ جان جے خود چلیے۔ آ چلو، چلو۔ آ بلو تاں نسی جاندی تے جانجی آئی کھڑی، میں جا اینوں تاں دساں۔ او ڈھول والے کھلو جا۔ کی ہویا اے؟ او جیہڑی تساں کڑی نوں بدھا ہویا زنجیراں نال۔ ہاں۔ زنجیراں نال بدھا ہویا نا، او تاں نس گئی اے تے تسی جائیں تے آ کی تماشا بنیا کھڑا اے؟ ہاں۔ چینل سبسکرائب کرنا نہ بھولیں اور بیل آئیکن بھی ضرور دبائیں تاکہ ہر نئی ویڈیو ہمیشہ آپ تک مکمل اور بروقت پہنچے۔